السلام عليكم، كيف حالك؟ والله بقول لك ٹھیک ہو، سوسا ٹھیک ہے؟ اے میں صبح صبح کا ساتھ کے دو جانور بڑی بھوکے کھڑے تاکہ گا ساتھ تے تھوڑا دودھ ہوے دا دیگڑی نال بالٹی نال دوہے گدا زیادہ ہوے دا تلے رکھ دا دوہے گدا چاپر کھول دے تو ہی کھا لالے کھوا بھائی مائی ماں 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 لالے کھوا تو ہی کھا بھائی سنی بھائی ویڈیو کر لائک کتا کرو کمنٹ کتا کرو موز کڈی کھانی ہے تے کڈی کھانی ہے اور کھا اور کھا